بسم اللہ الرحمن الرحیم۔ کتاب حجت اللہ علی العالمین اور معجزات سید المرسلین، باب نمبر 5 جلد 2۔ دوستو ان وچوں آپ دوستوں کو پہاڑ کی حرکت ٹاپے کے آپ دوستوں کو سبق سنے دے پیوں معجزات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کیا ہیں کہ امام مسلم اور امام بخاری حضرت انس رضی اللہ تعالی عنہ کنو یہ روایت کریں کہ حضور سرور کونین محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وسلم کوہ احد یا کوہ ہرا دے اتے تشریف گھن گن تے اتاں کر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نال ہن۔ جڑے ویلے کوہ احد یا کوہ ہرا دے اتے چڑھن وہ جڑا پہاڑ ہا حرکت کرن پائے گی، وہ پھتکن پائے گی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے تو پر سکون تھی ون تے کو اے پتہ کائیں نہیں تیرے اتے کون ہے، تیرے اتے ایک نبی، ایک صدیق اور دو جڑن شہید ہیں۔ تے بھائیو این حدیث کو امام مسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کریں جو اون مقام دے اتے حضرت علی، حضرت طلحہ اور حضرت زبیر اوئی اے بھی نال ہن۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے اے پہاڑ تو رک ون، تیرے اتے یا صدیق ہے یا شہید ہے۔ امام احمد رضی اللہ تعالی عنہ این حدیث کو حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ کنو روایت فرمینن جو او جڑا پہاڑ ہا صرف کوہ ہرا ہا۔ تے دوستو بھائیو ایویں شفاء دے وچوں جڑے ویلے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اتے قریش نے تعجب کیتا، تعاقب کیتا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام سبیر یہ ایک پہاڑ ہے ہندے اتے جڑے ویلے تشریف گھنن ان پہاڑ نے یہ گال کیتی ہے جو حضور تساں میرے کنے ہٹ ونجو، میری وجہ تو اگر تواڈے اتے ظلم و ستم کیتوں نے اے کفار کافرے نے تے میں اللہ تبارک و تعالیٰ کو کیا جواب دے ساں۔ دوستو بھائیو جڑے ویلے اے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے گال سنیے ہوں ویلے کوہ ہرا جڑا ہے اے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو فرمائے جو حضور کوہ سبیر تے کوہ ہرا ان دو دا آپس دے اندر اختلاف ہے، لہٰذا تساں میرے اتے تشریف گھنو، میرے نال ایک وادی ہے مینا ہی دے وچ تساں جڑا ہے صحیح رہے ویسو۔ تے دوستو بھائیو اے ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا معجزہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی برکتاں رحمتاں اللہ تبارک و تعالیٰ دعا ہے کہ تو حقوں ساکوں خوشحال رکھے، زندگی بھی ساری صحیح معنی گزرے اور اللہ تبارک و تعالیٰ تو حقوں ساکوں اپنی حفظ و امان دے اندر رکھے، کہیں دا محتاج نہ کرے، آمین۔ السلام علیکم۔